انس بن مالک کہندے اوس والے بہ کے نہ کہندے سن خزرجیاں نو اور جان دیو اسی کون ہاں؟ انہاں کہا جی دسو کون ہو؟ انہاں کہا ساڈے وچ او جنا ہے جنوں فرشتیاں غسل دتا. انہاں کہا او کیڑا؟ انہاں کہا حنزلہ. انہاں کہا ساڈے وچ او جنا ہے کہ جدوں دی روح نکلی تے اللہ دا عرش بھی ہل گیا. انہاں کہا او کیڑا کون ہے؟ انہاں کہا سعد بن معاذ. انہاں کہا ساڈے وچ او جنا ہے حمد او دبرو، جدوں کافر دی گردن کٹن آئے تے اللہ نے شہد دی مکھیاں بھیج دتیاں، انہاں دے پیچھے لگیاں، او نس گئے. انہاں کہا او کیڑا جنا ہے جدی میت دی حمایت تے لاش دی حمایت انہاں شہد دی مکھیاں کیتی. انہاں کہا عاصم بن ثابت بن ابی لفلح. انہاں کہا حضرت عاصمن، حضرت عاصم نے جنہاں نو ماریا سی نا، او دے ماما نے کہ منت دی ماں نے مننی سی کہ میں عاصم دی کھوپڑی شراب پینی. جدوں حضرت عاصم شہید ہون لگے تو انہاں کہا یا اللہ تیرے نبی دے دین واسطے تے تیرے واسطے جان دین لگا، لیکن میری کھوپڑی غیراں نو شراب نہ پیواویں. تے جدوں کافر گردن کٹن آئے تے پھر اللہ مکھیاں بھیج دیتی، انہاں دے پیچھے لگیا تو جناب نسے. تے راتی انہاں کیا کٹاں گے تے راتی رب نے بارش بھیجی، او لاش ہی چک کے پانی لے گیا. انہاں دا نام ہی بن گیا بلی الارض کہ عاصم او صحابی ہیں جنہاں نو زمین کھا گئی، اپنا پوشیدہ کر کے لے گئے. ہاں جی ہاں جی. انہاں کیا ساڈے وچ حضرت عاصم بھی موجود ہیں. انہاں کیا ہور انہاں کیا ومنا من اجیزت شہادت بشہادت رجلین. انہاں کیا ساڈے وچ او جنا ہے جہدا ایک دی گواہی دو دے برابر ہے. انہاں کیا او کون ہے؟ انہاں کہا خزیمہ بن ثابت انصاری. کیوں جناب اے فخر دیاں گلاں جڑیاں اسی بیان کریں. کیوں جی انہیں جناب گلی بنائی، انہیں جناب واٹر پمپ لوایا، وہ نہیں سن کرتے بھائی. اے انہیں کیا ساڈے وچ اے جڑے اور چاروں گلاں او ون جڑیاں حضور دی عزت اور ناموس تے اوتے بات. بھائی حضرت صاحب نے حضور دعا کی منگی جدو رگے اکھل کٹ. اے زندگی دا مقصد ہے، پوترے دا ویاہ ویکھنا ہے، دوترے دا ویکھنا ہے، ایک کوٹھی بنانی، ایک پلاٹ بنانا ہے. سعد بن معاذ نو جدو تیر لگ گیا نا تے سعد بن معاذ دعا کی. اجے 33 سال عمر سی، 70 سال بھی ہوئے حضور دے دین دا کم نہ کیتا. چٹی داڑھی لے کے تو قبر وچ کی کہے گا میں پوترے دے ویاہ ویکھ کے آیا. فرمایا جدو میرے خاکے بن دے رہا بابا تو اندر بیٹھا رہا. میرا بڈھا صحابی 86 سال عمر حضرت عمر بن مادی کرب دی جنگ یرموک کے چلے گئے. ایتھے بڈھے صرف حضور فلماں ویکھنا واسطے رہ گئے. ہاں جی کیبلاں دے سان بڈھے صحابی نابینا صحابی عبداللہ ابن ام مکتوم وہ بھی چلے گئے. کٹے ہوئے ہاتھ نہ حضرت عمر بن طفیل دوسی بھی چلے گئے. کوئی نہیں عذر کر سکے گا قیامت والے دن کہ جناب میرا ڈھڈ درد سی تے میں تا نہیں سی باہر نکلیا. ہاں جی میں بزرگاں نال گل کر رہا جدوں حضور دی عزت دی گل مرتا ہے انج بھی جانا ہے سستک دے سستیاں. علم الدین کو پوچھو کہ پیر جماعت علی شاہ صاحب نے پیر کیوں چومے؟ بڈھے سید ہو کے پیر چوم دیتے سن. گل حضور دی ہے کام. اتنے بھی جدوں بھی جمع تفریق کر کے لیاؤ گے نا دنیا ہوے یا آخرت ہوے اگے رسول اللہ ہی کھڑے. ہاں جی انس بن مالک حضور دی 10 سال خدمت کی تھی. فرمایا عرض کی تھی حضور قیامت والے دن تانوں کتنے تلاش کریے؟ فرمایا ہوگے کوثر تے میں کھڑا ہوں گا. عرض کی تھی اگر اتھے ملاقات نہ ہوئے تھے فرمایا جتھے نامہ اعمال تولے جا رہے ہوں گے. عرض کی تھی حضور اتھے بھی نہ ملو تے پھر فرمایا پھر پل صراط تے میں کھڑا ہوں گا. نقد و حاصل حضور کی ذات ہے. قیامت والے دن بھی جدھر بھی جاؤ گے نا اگے حضور ہی کھڑے ہونے. ہاں اس واسطے ایسا ہی دن رات پروفیسر صاحب قبلہ سارے اسی دن رات اے تاں گلاں کردے ہیں لوکاں دے ڈھڈے ہضم نہیں ہوندی. جلیا گل جے رسول اللہ نال حضرت سعد بن معاذ جدوں صاحب حضرت صدیق اکبر فرماندے آپ دی دعا کی منگی او میں دعا تانوں سنا. انہاں کہا یا اللہ جے تو اپنے نبی دے بارے جی کوئی جنگ رکھی ہے انہاں قریشیاں پھر آنا ہے مشرکین مکہ لڑن انج پھر آنا ہے تفاب کی نہیں پھر میرا زخم ٹھیک کر دے پھر میں موت نہ دیویں. وین کنتا قطعت الحرب بینہ و بینہم فاقبضنی الیک. جے نہ تیرے نبی دے مقابلے دوبارہ انج نہیں آنا 25,000 لے کے تو پھر میں اس سے زخم نال موت دے دے. لیکن ایک اور شرط ہے مرن واسطے. کیوں جی ایک اور شرط ہے. سعد بن معاذ کیا یا اللہ پھر بھی میں موت نہ دیویں. یا اللہ جد تک بنو قریظہ تیرے نبی نال غداری کی تھی انہاں دا انجام وکھا کے میری اکھاں ٹھنڈیاں نہ ہون موت نہ دیویں. اے زندگی دا مقصد ہے جی. 33 سال عمر ہے اے مقصد زندگی دا. جے تیرے نبی دے نال آنا ہے تو پھر باقی رکھ جے نہیں تو پھر موت. آپ دی رگ اکھل جی پھر کھل گئی. صدیق اکبر فرماندے نے حضور نے ہاتھ چک کے نہ ایتھے رکھیا سعد بن معاذ نے. خون جڑا حضور دے چہرے انور تے بہ رہے سی. میں حضور اتنے گل کرنا کہ جڑا رسول اللہ نو خوش کرے تے حضور نے دسیا قیامت تک اسی تو دا خون بھی اپنے چہرے انور تے لے لے.